نبی پاک علیہ الصلوۃ والسلام دے دور دے اندر کچھ ایسے بھی ملعونہ نے یہ کیا کہ یہ جڑا کلام ہے یہ اپنا تیار کرتا اپنے شاعرانہ انداز نے تو اللہ تعالیٰ نے فرمایا سونیا یہ کہندے نے نعوذ باللہ یہ تواڈے اپنے اشعار نے تو انہاں نوں فرماؤ تسی اس جیسی کوئی کتاب میرے سامنے لے کے آؤ۔ قرآن کہتا ہے فَبُهِتَ الَّذِي كَفَرَ کافر لاجواب ہو گئے۔ فرمایا کتاب نہیں لے کے آ سکتے تے انہاں نوں اعلان فرماؤ میں 114 سورتاں دا نزول فرمایا ہے تسی میریاں انہاں 114 سورتاں دے مقابلے دے اندر فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ اس جیسی کوئی ایک سورت ہی لے کے آ جاؤ۔ حتیٰ کہ اتھوں تک اللہ تعالیٰ نے فرمایا سورہ یوسف دے اندر شروع دے اندر اعلان فرمایا الف لام را سونیا انہاں نوں کہو اگر تسی کتاب ہی نہیں لے کے آ سکتے قرآن نہیں لے کے آ سکتے قرآن دے مقابلے دے اندر کتاب ہی نہیں لے کے آ سکتے ایک سورت بھی نہیں لے کے آ سکتے پھر تسی میرے الف لام را دا معنی ہی دس کے بتا دیو پھر میں دیکھا تواڈے اندر کتنی پاور ہے۔ حتیٰ کہ اللہ کا قرآن کہتا ہے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ اللہ پاک فرماتے نے میں اس ذکر نو آپ ہی نازل کیتا ہے ایدی حفاظت کا ذمہ بھی میں خود آپ لواں گا۔ جڑا پیغام انتہائی درد دل مسلمانوں تہاڈی گوش گزار کرنا چاہنا اے چند لمحے پہلے چند دن پہلے جو سویڈن دے علاقے دے اندر بے ایمانہ ملعونہ کافراں نے اس پاک کلام دی بے حرمتی کرتے ہوئے نعوذ باللہ جلایا پورے ملک نہیں پورے بلکہ پوری دنیا دے اندر تقریباً 1.5 ارب مسلمان لوگوں دے جذبات نال کھیلا گیا۔ الحمدللہ ثم الحمدللہ اہل الجماعت کو یہ اعزاز حاصل ہے آج پورے ملک دے اندر الحمدللہ اس اسٹیج تے قرآن دے دفاع دے ترجمہ پڑھایا جا رہے ہیں۔ ایک قرآن کوئی عام قرآن نہیں ایک کلام الہی ہے ایدی حفاظت نہ میں کر سکنا نہ تسی کر سکتے ہو ایدی حفاظت کا ذمہ خود اللہ پاک نے لے آئے ایک رب دا قرآن سماعت کرتے جانا فرمایا وَإِنْ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ حَتَّى يَسْمَعَ كَلَامَ اللَّهِ سونیا انہاں مشرکاں جس وقت استجارہ کا تواڈے کولوں پناہ منگن اے کلام الہی سونیا تواڈا کام ہے انہاں نوں پناہ دے دینا پناہ دینا مقصد ہے سانو ملک حاصل کیتا گیا اس واسطے نہیں کہ اسی ظلم و تشدد کریے اس واسطے نہیں کہ غیر مسلمان تے اسی کوئی ظلم دا نشانہ بنائیے بلکہ اللہ دا قرآن بھی کہہ گیا سونیا اگر کافر تواڈے کولوں پناہ منگن تے انہاں نوں پناہ دے دینی ہے حتی یسمع کلام اللہ حتی کہ میرا کلام سن لے ساڈا مقصد لوگاں نوں ادب دے نال احترام دے نال محبت دے نال اللہ دا کلام سنانا ہے اور قرآن
یہ کوئی عام چیز نہیں، یہ اللہ تعالیٰ کی بہت بڑی نعمت ہے۔ میں اپنی باتاں نہیں، اج انشاءاللہ قرآن دیاں آیتاں نبی پاک دیاں حدیثاں پڑھنیاں نے۔ اے رب دا قرآن بڑی بڑی نعمت۔ فرمایا وَاذْكُرُوا نِعْمَةَ اللَّهِ عَلَيْكُمْ وَمَا أَنزَلَ عَلَيْكُمْ مِنَ الْكِتَابِ وَالْحِكْمَةِ يَعِظُكُمْ بِهِ، اے میری طرفوں حکمت بھریا تحفہ ہے تہاڈے واسطے، نعمت ہے، یہ تو فائدہ حاصل کرو۔ اج غیر مسلم ساڈی کتاب تو فائدے حاصل کر رہے ہیں، مسلمانوں نو فکر تک نہیں۔ اور کائنات دے لوگو سانو پریشانی آ جائے، دکھ آ جائے، مصیبت آ جائے، اسی دوڑنے جناب سجے چلے جائیے، کھبے چلے جائیے۔ اور کائنات دے لوگو اور رب دا قرآن ساڈے واسطے کتنی بڑی نعمت ہے۔ رب العالمین دا قرآن پڑھنا چاہنا میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینے پاک دے نازل ہونے والا قرآن، ایک قرآن، ایک قرآن، اللہ پاک دا قرآن، سچا قرآن، قرآن کی کہانی، قرآن کی زبانی۔ آؤ کائنات دے لوگ رب العالمین دا کلام اس ساڈے واسطے بڑی وڈی نعمت ہے۔ اللہ پاک دا قرآن جے کسے قسم دیاں پریشانیاں نے آ جا قرآن دے قریب آ جا، رب العالمین دے کلام دے قریب آ جا۔ اللہ دا قرآن نشر بڑا کمال دا نقطہ کھچ گیا، وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ اللہ دا کلام، اللہ دا قرآن، اللہ دا قرآن سانو بڑا کمال دا پیغام دے گیا۔ او مومنو، مسلمانو، اور مسلمانو آجو قرآن تو شفاواں پا جاؤ، آجو قرآن تو بڑیاں بڑیاں شفاواں لے جاؤ۔ یہ قرآن ہدایت بھی ہے، شفا بھی ہے، اللہ پاک دی نعمت ہے۔ یہ قرآن یہ غلطیاں تو بھی پاک رب کائنات دا قرآن۔ اِنَّا نحن نزلنا الذکر وإنا له لحافظون۔ اے قرآن سارے عیباں تو پاکے، اے قرآن ساریاں غلطیاں تو پاکے، کیونکہ ادا ذمہ اللہ پاک نے خود لیا۔ اللہ دے پاک پیغمبر دے دور دے اندر کچھ ایسے بے ایمانہ نے قرآن دی تحریف کرنی چاہیے، اللہ پاک نے دفاع کر کے دکھلایا۔ رب کائنات دے پاک پیغمبر دے سینے پاک تے قرآن دا نزول فرمایا، فرمایا سونیا انا نحن نزلنا الذکر وإنا له لحافظون۔ ایدی میں آپ ہی حفاظت کرانگا، ایدے اندر کسے قسم دی تحریف نہیں آئے گی۔ آؤ کائنات دے لوگو دنیا دے اندر بڑیاں بڑیاں کتاباں، بڑے بڑے ڈائجسٹ نے، بڑیاں بڑیاں ڈگریاں موجود نے، لیکن کائنات دے لوگو میں صدقے تے قربان جاواں، آج 1450 سال ہو چکے نے قرآن دے نزول نو۔ رب کائنات دی قسم اٹھا کے کہنا وا اس پاک کلام دی ایک زیر زبر پیش دے اندر بھی غلطی نہیں ہوئی۔ آہو کائنات دے لوگو اے قرآن ساریاں چیزاں تو پاکے، رب العالمین دا قرآن لا یأتیہ الباطل من بین یدیہ ولا من خلفہ تنزیل تنزیل من حکیم حمید۔ اللہ دا قرآن کہندا ہے اے قرآن چاہے سامنے کوئی باطل آئے، چاہے پچھوں کوئی باطل آئے، اور سجیوں کھبیوں کوئی باطل آئے، اور جتنی مرضی کوشش کر لے اندی ایک زبر دے اندر بھی جناب پیش گوئی جناب چینجنگ نہیں کر سکتا۔ اور کائنات دے لوگوں اے اللہ دا کلام ایسا ہے، آج دے چوڑے چپکے سویڈن دے رہنے والے اللہ دے قرآن دی بے حرمتی کر رہے ہیں۔ ساڈا
ایمان جوش دے اندر نہیں آ رہا، اسی سست بنے ہوئے ہاں۔ اج رب دے گھراں دے اندر تے آنا دور دی بات ہے، اور رب دے قرآن نو ہاتھ لگانا تے دور دی بات ہے۔ ساڈا ایمان ہی بڑا کمزور ہو چکیا ہے۔ او کہنا دے لوگو اے قرآن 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 اللہ دا پاک کلام ہر ٹیڑے پن تو محفوظ ہے۔ الحمدللہ الذی انزل علی عبدہ، نقطے دی بات اللہ کہندے نے میں اپنے بندے تے نازل کیتا الحمدللہ الذی انزل علی عبدہ الکتاب ولم یجعل لہ عوجا۔ اے ہر قسم دی ٹیڑھ پن تو محفوظ ہے، اندے اندر رد و بدل نہیں کیتا جا سکتا۔ اے میں سوشل میڈیا دے ذریعے پیغام حکام بالا تک پہنچانا چاہنا، اج ساڈی حکومت کیوں سست ہے، اج ساڈی حکومت تک کیوں نہیں جناب ایمان کمزور کیوں نظر آ رہا ہے، اج ساڈے کلام دیاں بے حرمتیاں کیتیاں جا رہی نے، حضرات ساڈا ایمان حرکت دے اندر کیوں نہیں آ رہا۔ اللہ میری توبہ، اے ایمان دے کمزور ہون دی نشانی ہے۔ حتیٰ کہ رب کائنات دے پاک پیغمبر نے فرمایا، حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ فرماندے نے، صحیح البخاری دے اندر حدیث پاک موجود ہے، شیخ اوپر دے اندر زندگیاں گزارنے والے اور سونے نوجوان سن سونے رب دا قرآن اور نالی نبی پاک دا سچا تے سچا فرمان۔ اے صحیح البخاری دی حدیث مبارکہ میرے پاک پیغمبر نے فرمایا، من رعا منکم منکرا فلیغیرہ بیدہ فإن لم یستطع فبلسانہ وإن لم یستطع فبقلبہ وذلک اضعف الایمان۔ میرے پاک پیغمبر نے فرمایا اگر انسان دے سامنے کوئی غلطی کیتی جاری ہوئے، قالا من رعا منکم منکرا، کسے برائی نو ویکھے، حالات کسے غلطی نو ویکھے، ان دے اندر طاقت موجود ہے، قوت موجود ہے، حکام بالا تک میرا پیغام جانا چاہیے ہے۔ اے میں پاک پیغمبر دی حدیث سنا رہا، میرے پاک پیغمبر نے فرمایا سی من رعا منکم منکرا، ہاں اسی تے نہیں پہنچ سکتے، اگر تواڈے اندر طاقت موجود نے، حضرات ساڈیاں جاناں قربان، اس قرآن تو قربان، آؤ ساڈا جائزہ لینا چاہندے ہو، اے قرآن تو ایک جان نہیں لاکھوں جاناں قربان کر سکنے ہاں۔ اور کہنا تے لوگوں اج حکام والا تک پیغام میں پہنچانا چاہنا ہے، تواڈے اندر طاقت قوت موجود ہے، سپر پاور موجود ہے، انہاں بے ایماناں نو منہ توڑ جواب دینا چاہیے، کیونکہ پاک پیغمبر نے فرمایا سی اگر تواڈے وچ طاقت موجود ہوئے، اگر ہاتھ نال روک سکدے ہو اپنے ہاتھ نال روکو، اگر ہاتھ نال نہیں روک سکدے زبان نال روک سکدے ہو زبان نال روکو، اگر زبان دے نال نہیں روک سکدے پھر اس برائی نو دلوں برا جانو، کم از کم اے تھوڑا جنہ ایمان بچ جائے گا۔ آئے اللہ میری توبہ، ساڈا ایمان کدھر چلا گیا، ساڈے اندر ایمان موجود کوئی نہیں، اے کلام تے او کلام ہے، اور جندی خاطر میرے بلال نو مارا کھانیاں پئیاں، اے کلام تے او کلام ہے، جندی خاطر میرے امیہ جناب امیہ نے بلال تے ظلم و تشدد کیتے، اے کلام تے او کلام ہے، جندی خاطر میرے پاک پیغمبر تے یاراں نو ظلم دا نشانہ بنایا گیا، اے کلام تے او کلام ہے، اور جندی خاطر میرے صہیب نو تپ دیاں ریتاں تے لٹایا گیا، اے کلام تے او کلام ہے، اور جندی خاطر میرے پاک پیغمبر تے یاراں نو جناب کئی قسم دے ظلم دا نشانہ بنایا گیا، لیکن ٹس تو مس نہیں ہوئے، اے کلام دی خاطر ہمیشہ کلام نو بلند و بالا کیتا ہے۔ اج دی صدی دے مسلماناں دا ایمان دیکھنا اور کہنا تے لوگوں اے قرآن کوئی عام کتاب نہیں ہے، اے قرآن تے دلاں نو بہار
بنانے والی, اے بنجر زمیناں نو آباد کرنے والی, اے اللہ دا قرآن نبی پاک دا سچا فرمان. حضرت عبداللہ بن عباس فرماندے نے, اندازہ لگانا حدیث پاک سن کے اے نبی پاک دا فرمان 1450 سال پہلے دا پرانا نبی پاک علیہ السلام دا یار سنن دارمی دے اندر حدیث پاک موجود ہے. نبی پاک دا یار حضرت عبداللہ بن عباس اور روایت بیان کر دینے کہ نبی پاک نے فرمایا ان الرجل الذی لیس فی جوفیہ, اے اللہ میری توبہ, اے کاش کے حدیث سن کے اے میرے طالب علم بھی صدر جان, اے حدیث پاک سن کے اے میرے سونے نوجوان اپنے سینیاں نو بہار بنا لیں. اللہ میری توبہ, آج سادہ کی عالم حدیث مبارکہ میرے مرشد نے اعلان فرمایا ان الرجل الذی لیس فی جوفیہ شیء من القرآن کالبیت الحریب. ہائے اللہ میری توبہ, جدوں میں اے الفاظ پڑھ رہا سا اپنے سینے دے اندر چانک رہا سا, اللہ سونیا ایسا موقع بنا دے, ایسا ٹائم بنا دے, اللہ گناہگار نو بھی بیٹا دیتا ہی, اللہ انشاءاللہ آخری سانسا تک تیرے قرآن دا دفاع کرانگا, آخری سانسا تک تیرا قرآن پڑھ کے سناواں گا, آن والی نسل نو بھی ایسے راستے تے چلاواں گا. میرے پاک مرشد نے فرمایا ان الرجل الذی, ایسا انسان ایسا بندہ لیس فی جوفیہ, جندے سینے دے اندر, جندے دل دے اندر, جندے پیٹ دے اندر, جندے جسم دے اندر, اللہ جندے دل دے اندر لیسا کچھ بھی نہیں ہے, شیء من القرآن, قرآن دے وچوں کچھ بھی نہیں ہے, ایک سورت بھی نہیں ہے, ایک آیت بھی نہیں ہے, ایک کچھ بھی قرآن دا حصہ دل دے اندر موجود نہیں ہے. کالبیت الحریب, ہائے اللہ میری توبہ, میرے پاک مرشد نے فرمایا ایسا انسان جن دے دل دے وچ قرآن نہیں ہے, وہ اس طرح ہے جویں بنجر زمین ہے, وہ اس طرح ہے جویں ویران کار ہے, وہ اس طرح ہے جویں جنگل بیابان ہے, وہ اس طرح ہے جویں قبرستان ہے, وہ اس طرح ہے جویں ویران ہے, سارے حالات ویران نے. اللہ سانو قرآن والا بنا دے وے, قرآن والا بنا دے وے, نبی پاک دے فرمان والا بنا دے وے. اور کائنات دے لوگوں, نبی پاک علیہ السلام نے فرمایا اے قرآن کو پرندہ پیدا کیے, نبی پاک علیہ السلام دے, نبی پاک علیہ السلام اے قرآن نورانی شیشہ تے حق دارا دکھلاوے, جیڑا اندے تے عمل کماوے, او جیو سدھا جنت جاوے. اے قرآن بڑا وڈا عظیم تحفہ ہے. او کائنات دے لوگوں, غریب بابا دیو نبی پاک دی حدیث مبارکہ سن حضرت دھیان دے نال صحیح البخاری دا واقعہ. حضرت ابو ہریرہ فرماندے نے میرے مرشد نے اعلان فرمایا اللہ تعالیٰ نے ہر نبی نو وقتاً فوقتاً ہر وقت دے اندر کوئی نہ کوئی معجزہ دیتا ہے, ہر پیغمبر نو کوئی نہ کوئی معجزہ دیتا ہے, لیکن بعد دے اندر انہاں معجزیاں دی کوئی اثر نہیں رہا, انہاں معجزیاں دے وچ کوئی کسی قسم دا دم نہیں رہا. اللہ تعالیٰ نے مینوں بھی معجزہ دیتا ہے, اللہ نے مینوں بھی معجزہ دیتا ہے. حدیث مبارکہ او معجزہ کیڑا ہے؟ میرے مرشد نے فرمایا وحی والا معجزہ, ایک قرآن والا معجزہ, اللہ دے پاک کلام والا معجزہ, اے اللہ دی وحی والا معجزہ. اور میں کیڑا کیڑا قرآن دا مقام پڑھا, والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوی ان هو الا وحی یوحی. اللہ دا قرآن کہندا اے وحی والا معجزہ نبی پاک نے اعلان فرمایا. سونیا او پاک پیغمبر دے امتیا توجہ میرے ونے رکھنا, حدیث مبارکہ سنانا چاہنا ہے, ذرا میری اکھیاں چکھیاں پا کے گل سننا ہے. نبی پاک نے اعلان فرمایا اللہ تعالی نے مینوں وحی
کمائی والا موجزہ عطا فرمایا۔ اور سونے حدیث آخری الفاظ میرے پاک پیغمبر نے فرمایا ہے کل قیامت دا دن ہوئے گا، ہر پیغمبر دے تابعدار بھی موجود ہون گے، ہر نبی دے پیروکار موجود ہون گے، ہر نبی دے گن گانے والے، ہر پیغمبر دی امت موجود ہوئے گی، لیکن میں فخر محسوس کرانگا میرے تابع فرمان، میرے خدمت گزار، میرے امتی سارے تو زیادہ ہون گے۔ سب تو زیادہ میرے مرشد نے فرمایا میرے امتی ہون گے۔ یہ کوئی اہم بات نہیں، کیوں؟ کیونکہ قرآن اور پیار کرنے والے ہون گے۔ ایک قرآن کوئی عام چیز نہیں، سونے بڑا کمال دا پیغام دینا چاہنا۔ نبی پاک علیہ السلام دی حدیث مبارکہ بڑی مشہور حدیث ہے، نبی پاک علیہ السلام حضرت ابی بن کعب، اے قرآن دا مقام سننا، نبی پاک علیہ السلام فرماندے نے ابی یار اج میرا دل کردا ہے مینوں قرآن تے سنانا، اج میرا دل کردا ہے قرآن تے سنانا، میرے پاک پیغمبر دا دیوانہ، نبی پاک تے جندڑی گول گمانے والا، نبی پاک دا یار تے جان نثار حضرت ابی بن کعب فرماندے نے سونےو میرے نالوں سونا قرآن تے تسی پڑھ سکدے ہو، اللہ دے پاک پیغمبر ہی تواڈے نال سونا کیڑا پڑھ سکدا ہے۔ صحیح بخاری دی حدیث مبارکہ انشاءاللہ سپریم کورٹ دیاں باتاں پیش کر رہے ہاں، اپنے کوئی اٹکل پچو اپنی کہانیاں اپنے قصے بنا بنا کے اپنے بچیاں دے سامنے، اپنے نوجواناں بھائیاں دے سامنے، بزرگاں دے سامنے پیش نہیں کر رہا۔ صحیح بخاری دا واقعہ، اور یار وہ کیسا لمحہ ہوئے گا، وہ کیسا سما ہوئے گا، نبی پاک فرماندے ہون گے وہی قرآن دے سنا ہے نا، میرے پاک پیغمبر دا یار فرماندا ہوئے گا سونیو تواڈے تو ود کے سونا قرآن کیڑا پڑھ سکدا ہے، تواڈے تے نازل ہونے والا اور تسی ہی سب تو سونے ہو اور سب تو پیارا پڑھنے والے، اور نہیں یار او بھائی میں نہیں کہہ رہا بلکہ عرشاں دا رحمان کہہ رہا ہے، اور کائنات دے لوگ بخاری دے اندر یہ الفاظ موجود نے۔ حضرت ابی بن کعب فرمان لگے سونیو اللہ نے واقعہ میرا نام لیا ہے عرش دے، ہاں ہاں یار او بھائی تیرا نام لیا ہے، اور میرے پاک پیغمبر دا دیوانہ اس طرح اکھاں دے اندر ہنجوالیاں لڑیاں پرو چھڑیاں نے، اور کائنات دے لوگ اور خوشی دے آنسو آگے کہن لگا واہ اللہ تیری قدرت تو قربان جاواں، اے گناہگار او بھائی چلدا زمین تے ہے تو گناہگار دا نام عرش الرحمان تے لہ رہے ہیں، اور کائنات دے لوگ ایک قرآن دی فضیلت، ایک قرآن دا مقام، قرآن دا مقام وہی جان سکدا ہے جڑا دلوں ہو کے دے نال پیار کردا ہے۔ اے ویکھ میرے پاک پیغمبر دے دیوانے نے قرآن پڑھنا شروع کر چھڑیا، نبی پاک آپ بھی روئی جا رہے نے، دیوانہ بھی روئی جا۔ اگلی حدیث مبارکہ نبی پاک علیہ السلام اے بھی بخاری پاک دے اندر حدیث پاک موجود ہے، نبی پاک علیہ السلام نا فرمان لگے میں جنت دے اندر داخل ہویا، مینوں بڑی خوبصورت آواز سنائی دیتی قرآن دی، قرآن دی، اے قرآن جے رب دا پاک کلام جے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا میں سوال کیتا ہے جبرائیل جی سونے پاک پیغمبر جی حکم ہوئے، فرمایا یار اے کون ایسا خوش قسمت ہے جڑا میرے تو پہلے جنت چ داخل ہویا پھردا ہے، فرمایا سونےو اے تواڈے تو پہلے کوئی نہیں آ سکدا، لیکن اے تواڈا ایک یار ہے جان نثار ہے وفادار ہے، وہ دستے صحیح نا جبرائیل کیڑا خوش نصیب ہے اور کیڑا قسم دا والا۔ میرے پاک پیغمبر نے سوال کیتا اور شیخ پورے دے اندر زندگیاں گزارنے والے، محلہ غریب آباد دے اندر قیام پذیر رہنے والے، پاک پیغمبر نے سوال کیتا، میرے پاک پیغمبر نو بتلایا گیا سونے ہو اے تھوڑا دیوانہ حارثہ بن نعمان ہے، حارثہ بن نعمان ہے، اے چلدا زمین تے وے پڑھدا قرآن زمین تے پیا وے، اللہ تعالیٰ نے اتنا پیارا لگیا، اللہ تعالیٰ نے اتنا سونا لگیا، اللہ تعالیٰ اندے قرآن دی آواز جنت جو حوراں نو سنا رہا ہے۔ قرآن دے نال پیار پانا چاہیے سانو، قرآن دے نال توجہ فرمانا۔ اج ساڈا ایمان اینا کمزور ہو چکیا ہے، ایویں تے نہیں کدی ناروے دے اندر ساڈے قرآن تے حملے کیتے جا رہے، حضرات ایسے بے ایمان سویڈن دے اندر چند دن پہلے ساڈے قرآن نو چلایا گیا، اے ساڈے ایمان دی کمزوری ہے۔ اور کائنات دے لوگوں میں آخر دے اندر بہت بڑا پیغام دینا چاہواں گا، میرے پاک پیغمبر سلام نے فرمایا واہ اللہ تیری قدرت تو قربان جاواں، میرے یاراں نو اتنا مرتبہ
مرتبہ عطا فرما چھڑیا قرآن رب دا قرآن نبی پاک نے اعلان فرمایا سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماتے نے نبی پاک نے نبوت والی زبان جو اعلان فرمایا اور کائنات لوگوں ترکت فیکم امرین لن تزلوا ما تمسکتم بہما کتاب اللہ و سنت رسولہ میرے پاک پیغمبر نے اعلان فرمایا میں دو چیزاں تواڈے وچ چھوڑ کے جا رہا ہاں ایک اللہ دی کتاب ہے دوسری میری سنت ہے ایک اللہ دا کلام ہے ایک میری حدیث والی سنت ہے اور جب تک اندے تے عمل کرتے رہو گے کبھی بھی گمراہ نہیں ہو سکتے نبی پاک نے فرمایا میں دو چیزاں تاڑے وچ چھڑ کے جا رہا ہوں دو چیزاں جدوں تک اے تے عمل کرتے رہو گے کبھی بھی گمراہی دے اندر نہیں جاؤ گے ساڈا ایمان کوئی نہیں ساڈا عمل کوئی نہیں ساڈا ایمان ہے فلاں جگہ تے جاواں گا تو بھوک وجے دی تے میں ٹھیک ہونا ہے میرا رب بھی پھر کہندا ہے میرا در چھڈیا ہی میرا کلام چھڈیا ہی میں تینوں ہن در بدر بے در کر کے چھڑا نبی پاک دی حدیث مبارکہ اور آیات مبارکہ نو سامنے رکھ دیا ہویا چند ایک ذمہ داریاں تاڑے سامنے رکھنا چاہنا سب تو پہلی ذمہ داری ساڈی اپنی نسل نو قرآن دے راستے تے چلانا پہلی ذمہ داری اپنی آن والی نسل نو قرآن والا بنانا پچھلے دنوں میں بات کیتی سی فیس بک تے ایک جملہ چلیا اگر تہاڈیاں پچھلیاں صفاں چو چھوٹے بچیاں دی آواز سنائی نہ دوے پھر آن والی نسل دا فکر کرنا آن والی نسل پھر قاری قرآن حافظ قرآن نہیں پھر سب تو بڑے کنجر نکلیں گے گانے والے گلوکار بنیں گے سب تو پہلی ذمہ داری ساڈی قرآن دی دوسری ذمہ داری سانو اپنے عمل دے اندر ثابت کرنا چاہیے کہ اسی قرآن والے ہیں اتھے میں ایک مثال دیواں جدوں میں تیاری کر رہا سا نا مینوں ایک واقعہ یاد آیا ایک فیکٹری دے اندر نا بحث مباحثہ ہو گیا کم از کم کچھ 60-70 دے قریب لوگ گناہگار کلا میرے رب دی اتنی عطا کہ جیڑا بھی سوال کرن فوراً اللہ میرے ذہن دے وچ آیت ڈال دے میں قرآن دی آیت دے ذریعے یا حدیث پاک دے ذریعے دفاع کرا تے سارے کوئی عقل تو پیدل کوئی نہیں ہوندے گل نو سمجھن والے بھی ہوندے نے لاہور دی بات کر رہے ہیں پنڈی سٹاپ تے ایک مل دے اندر فیکٹری دے اندر ڈوسے فیکٹری بڑی مشہور ہے زیادہ قریب لے آیا گل جلدی سمجھ آ جائے جدو بحث مباحثہ ہویا الحمدللہ ثم الحمدللہ اپنیاں کہانیاں نہیں رب دے قرآن نو پڑھ کے یا نبی پاک دی حدیث دے وچوں جواب دیتا آخرکار جواب کی ملیا ہاں تانوں بڑا پڑھنا آندا ہے ہائے اللہ میری توبہ تانوں بڑا پڑھنا آندا ہے تسی بڑا پڑھ کے سناندے ہو اور میں پرے مجمع دے وچ گیا توجہ میرے بنے رکھیا جے میں پرے مجمع دے وچ گیا اے مولانا صاحب اے سارے لوگاں دے سامنے گواہی دینا اللہ دے دربار دے اندر صرف اتنا کہہ دینا کہ میں اس بندے نو کیا تینوں بڑا پڑھ کے سنانا آندا ہے انشاءاللہ میری نجات دا ایک سامان بن جائے میں جڑی بات کرنا چاہنا ایتھوں باہر نکلو فرقہ وریت تو ہٹ کے بات کراں گا کسی دا دل دکھے میں معذرت بھی کراں گا میں باہر نکلنا میرے جسے تو میری جسامت تو میری چال چلن تو میرے ڈال جناب پہننے تو ہر ادا تو فوراً لوگ کہیں گے کہ اے نہ کوئی بریلوی ہے نہ دیوبندی ہے نہ شیعہ ہے نہ دوجا ہے نہ تیجا ہے اے وہابی لگ رہا ہے اہل حدیث ہے وجہ کی ہے حدیث تے عمل کیتا ہے سنت پورا رکھی ہے حدیث تے عمل کیتا ہے قص شوارب مچھاں نو قدرے ہے حدیث تے عمل کیتا ہے شوار نو ٹکنے تو اوپر رکھے ہے حدیث تے عمل کیتا ہے اپنے بالاں نو جناب غیر رسمی نہیں رکھیا حدیث تے عمل کیتا ہے انہاں بے ایماناں دی طرح اپنے چہرے تے داڑھی نو ڈیزائن دار نہیں بنایا وجہ کی ہے حدیث تے عمل کیتا ہے فوراً لوگ کہہ دیں گے اے اہل حدیث وہابی ہے اس واسطے دوسری ذمہ داری اے وے اپنے آپ کو قرآن والا بنانا ہے
جدو قرآن والا بناواں گے اور کائنات دے لوگوں کسی دے اندر جرت پیدا نہیں ہوے گی تواڈے قرآن تے حملہ کرے۔ تیسری ذمہ داری، اور ذمہ داری دے نال بات کرنا چاہنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے اس کلام دے فرمودار نو پوری دنیا دے وچ نشر کرنا چاہیے ہے۔ چوتھی ذمہ داری، ملک پاکستان دے اندر توجہ انتہائی میں اہم قسم دے پہلو بیان کر رہے ہیں۔ سویڈن دے اندر 4 دن پہلے جو کہ ساڈے پاک کلام نو جلایا گیا، بے حرمتی کیتی گئی، پیچھے آنے والے ساتھی ذرا ایسے سائڈ تے تھوڑا جنا اگے بیٹھے ہوئے تھوڑا ایسے سائڈ تے ہو جان تاکہ پیچھے آنے والے کو جگہ مل جائے۔ سویڈن دے اندر ساڈے پاک کلام نو جلایا گیا، سارے دوست مسلمان بیٹھے ایمانداری دے نال دسیا جے کسی دا بھی سپر پاور کوئی پیغام آیا ہوئے نہیں، ساڈے ایمان دی کمزوری ہے۔ چوتھی ذمہ داری جڑی میں بیان کرنا چاہنا، سانو اے کچھ کرنا چاہیے جڑے بے ایمان ملک ساڈے کلام دی بے حرمتی کردے نے، پاک قرآن دی بے حرمتی کردے نے، اس علاقے دے وچوں اس ملک دے وچوں جیڑی بھی چیز آ رہی ہے او دا جناب بائیکاٹ کیتا جائے، اس کو ختم کیتا جائے۔ اور پانچویں ذمہ داری جناب، جس موقع تے اسلام نو دکھ پہنچایا جائے ٹلیا نہیں پینا، اپنے ایمان نو حرکت دے اندر لیا کے ہر پیغام نو ریکارڈ کروانا ہے۔ آج ساڈے وچ بھی کمی ہے، کئی ساڈیاں مسجداں دے وچ ایسے علماء بھی موجود ہون گے، ہو سکتا ہے سوشل میڈیا نہ یوز کرتے ہون، اور میں یہ بات ایمانداری نال کرنا چاہنا اور بڑی ذمہ داری نال کرنا چاہنا کہ جڑے جناب ساڈے اپنی جماعت دے ایسے بھی علماء موجود نے، انہاں کو بات کو رائٹ کیتی جائے، حق دی بات دسی جائے، او دے تو انکار کر دے۔ اور آج بھی اس موضوع تو ہٹ کے جو پڑھائے جا رہے ہوں گے کئی اپنی انا دے وچ آ کے۔ اور پانچویں آخری چھٹی آخری ذمہ داری، سونے بزرگوں نوجوانوں ساتھیوں خاص طور تے جڑے سوشل میڈیا یوز کرنے والے، میں ذمہ داری نال بات کرنا چاہنا، یہ ساڈے سارے تے واجب ہے۔ جتھے لوگ گانے دے سٹیٹس لگاندے نے، میوزک دے سٹیٹس لگاندے نے، ٹک ٹاک دے سٹیٹس لگاندے نے، ساڈی مسلماناں دی یہ ذمہ داری ہے، آخری ذمہ داری کہ سانو اوتھے قرآن دیاں آیتاں دے سٹیٹس لگانے چاہیے۔ یہ ساڈی ذمہ داری ہے۔ جتھے دنیا گند پھیلا رہی ہے، اسی کم از کم قرآن دیاں آیتاں نہیں پھیلا سکتے۔ ایک دفعہ سفر کر رہے، ایسا سفر گاڑی دے اندر ایک نوجوان نے مجرے لگائے نے گندے گانے، اور لوگ میں سجے کھبے دیکھ رہے سا، سارے پریشان سن۔ آخر کار میرے ذہن کے اندر بات آئی، اللہ تیرے کلام دے اندر بڑی پاور ہے۔ میں موبائل دے اندر جیب دے اندر موبائل نکالیا، اور فوراً میں مصر دے قاری محمود الشہاب صاحب میں تلاوت لگائی، 3 یا 4 تلاوتاں سنیاں نے، اس بے ایمان دا موبائل بھی بند ہو گیا تے او دا ساہ بھی بند ہو گیا۔ ایک کلام دے اندر اتنی پاور ہے، کدی ازما کے تے ویکھو نا یار، کدی ازما کے تے ویکھو۔ اسی فارمیلٹی واسطے صبح دکان کھولنے ہاں، کاروبار کھولنے ہاں، تھوڑا جنہ قرآن دی تلاوت چلان تو بعد فوراً کنجر خانہ شروع کر لینے، اتنے پھر کی رب دیاں رحمتاں ہونیاں نے۔ پھر اسی کہنے قاری صاحب دعا کر دیو، قاری صاحب بھی دعا کیڑی کرنا جدو ساڈی اپنی حماقت ہے، ساڈے وچ اپنے وچ کمی ہے۔ بہرحال جڑی بات کرنا چاہنا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث مبارکہ، رب کائنات دا قرآن وقت بڑا تھوڑا ہے، آخری ٹائم دے اندر، اور بڑا کمال دا پیغام دینا چاہنا سونیا، درد دل دے نال پیغام بڑی دور تک جا رہا ہے، اور میں جڑا پیغام نوٹ کروانا چاہنا، ایک کلام کوئی